رب آہندا تسی نیک نیت کرو، تہاڈی مدد میں کراں گا۔ رحمانی ویلفیئر ٹرسٹ اک ایسا ادارہ ہے جیہنے بے شمار لوکاں نوں بولن دا طریقہ دسیا، خدمت دا طریقہ دسیا۔ اسی جدوں کتے پروگرام کرائیے نا، تے اک روح توں بولدا اور لوکاں دی ایہدے دل دے وچ محبت ہے، بہت زیادہ پیار کرن والی شخصیت ہے۔ آہندے نیں نسلی یار یارانے دا بھرم رکھدے، کم ظرف جو یاریاں توڑ جاندے۔ کل مرد اصیل میدان اندر، بد نسلے میدانوں دوڑ جاندے۔ کدے مشکل وقت آن پوے، نیچ یاراں ولوں مکھ موڑ جاندے۔ فرق دوواں دے وچ ہے ظہور سائیاں، اصل توڑ جان، اوہ نقل چھوڑ جاندے۔ تسی ویکھو گے خاندانی ماں ہووے گی، خاندانی باپ ہووے گا، اوہدی اولاد وی چنگی گل کرے گی، اوہدی زبان چوں کدی فتور دی گل نہیں آئے گی، کدی لوکاں نوں لڑان دی گل نہیں ہووے گا، اور اوہ لوکاں نوں اکٹھے کرن گے۔ جناب سیٹھ حفیظ صاحب آؤن اور اپنے جذبات دا اظہار کرن۔ جناب سیٹھ حفیظ رحمانی صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. میرے نہایت ہی بزرگو، دوستو، بھراوو، وڈیو، چھوٹیو، السلام علیکم۔ اک تے لوکی ایہہ گل آہندے نیں کہ برا کم کرو تے اوہدے برا کم کرن توں بعد فیر مشکلاں آؤندیاں نیں، پریشانیاں آؤندیاں نیں۔ تے میں سمجھنا کہ چنگا کم جدوں کریے نا، اوہدے وچ وی بڑیاں مشکلات، پریشانیاں آؤندیاں نیں۔ اسی تقریباً 8-10 دن توں اس پروگرام نوں مینج کردے پھرنے آں تے اللہ دی رحمت دے نال ساریاں بھراواں دا ترلا منت کر کے ایہہ اک لڑی بنائی اے، جیہدے وچ پورے قلعے دے وچوں موتی جیہڑے نیں چگ کے تے اس لڑی نوں مکمل کیتا وے، تسبیح بنائی اے۔ تے تسی سارے بھرا جیہڑے آئے او، تہاڈا بہت شکریہ، بڑی مہربانی ساریاں بھراواں دا، اپنا قیمتی ٹائم تساں کڈھیا وے۔ رحمانی ویلفیئر ٹرسٹ دے حوالے دے نال ہائی سکول نمبر 2 دے سامنے ساڈا مرکزی دفتر بنیا وے۔ جس کسے نوں کوئی کسے قسم دا مسئلہ مسائل ہووے تے میں 24 گھنٹے اوتھے اویلیبل ہاں، اوتھے ہی ہنا واں۔ تے اس توں علاوہ رحمانی ویلفیئر ٹرسٹ دے حوالے نال اس توں علاوہ وی کوئی برادری نوں کسے قسم دا کوئی مسئلہ مسائل ہووے، میرے دروازے 24 گھنٹے اپنی برادری واسطے کھلے نیں۔ بہت مہربانی جناب اصغر پہلوان صاحب۔ تے تسی جناب۔ فیر سیٹھ صاحب، تسی برادری واسطے میرے کول آکھو، ساڈے دفتر دے دروازے ہمیشہ لوکاں دی خدمت واسطے کھلے نیں۔